السلام علیکم. سب تو پہلے محفل سجاون واسطے تمام دوستوں کا بہت شکریہ. اور سب تو زیادہ کمی سردار رضا صاحب ایک ہمدیا مولا جی کے ون رزق دی عقل تو بالا ہے اے رازق ذل جلال ہے. ون رزق دی عقل تو بالا ہے اے رازق ذل جلال ہے. ہر نسل دی ہر تھان دے وچ تو رکھنا ہے صورت سنبھالے. تے کئی پلدے پے ہیں پتھراں وچ, کئی پلدے پے ہیں پتھراں وچ, کئی بہر دی تے خوشحال ہے. ود رزق دی سوچ رشید نہیں سوچی, رکھے سایہ پانٹن نال. مہربانی مہربانی. ایک عید کے حوالے نال چھوٹا جا کہ کیڑی عید رشید غریباں دی بھکھا بال جنا وچ جیندا نے. کیڑی عید رشید غریباں دی بھکھا بال جنا وچ جیندا نہیں. تک عید تے سب دا بالاں کو سہ والی مرد ہے جیندا نہیں. تے نہ کپڑے تے نہ جتیاں اس, نہ کپڑے تے نہ جتیاں اس. رٹھا بیٹھے اجن منیدا نہیں, بن غربت گئی ناسور ہوگا, دارو تے پیش یار بسیدہ نہیں. زبردست. بندے کیے خط لکھے ہوئے سجن صدراں دے, لاچار رشید تے نہیں اپنے. خط لکھے ہوئے سجن صدراں دے, لاچار رشید تے نہیں اپنے. تے جڑے نسخے لکھ لقمان گیا, بیمار رشید تے نہیں اپنے. تے تن سکھ دی زہر نے بھسم کیتا, اوتار رشید تے نہیں اپنے. اسا سکھ دے سیک وچ سڑ ہویا, دلدار رشید تے نہیں اپنے. مچ سکھ دا مچ دے مچ پہ آئے, تن بھجیا تاں سن چس آ گئے. مچ سکھ دا مچ دے مچ گیا ہے, تن بھجیا تاں سن چس آ گئی. اے تن تے مچ دیاں گالی ہیں, تن لجھیا تاں سن چس آ گئی. تے اسا سیک رشید ہیں مچ دے جالے, اسا سیک رشید ہیں مچ دے جالے. تن بجھیا تاں سن چس آ گئی, مچ مچ کے تھی گلزار گیا, تن رجھیا ہے سن چس آ گئی. مہربانی مہربانی. جی جلے یار لبادے ہوئے پہ کردار اشراف دسیندے ہیں, ہوئے نسل تا فرق تے دس پاؤندا ہے, کیتے ہوئے انصاف دسیندے ہیں. تے لج پالی گل دی تفتی نہیں, لج پالی گل دی تفتی نہیں, ہو دے یار و صاف دسیندے ہیں. تے جڑی شے نایاب رشید ہوئے او دے گرد غلاف دسیندے ہیں. سر جی اردو سنائیے, اردو بھی سنائیے. ایک تھوڑی جا معاشرے تے کہ گئی بھوک تو مر مزدور دی تھی, کہتے گھار سکار پڑے رہ گئے. گئی بھوک تو مر مزدور دی تھی, تے کہتے گھار سکار بھرے رہ گئے. ہویا کخ انصاف نہ منصف تو, دعوے منصف دار درے رہ گئے. تے بھی رازق رب دی حکمت ہے, ایوی رازق رب دی حکمت ہے, جو تاجو یار وپار کھرے رہ گئے. ارمان رشید زوال جو آئے, ساتھو ساڑھے یار پلے رہ گئے. مہربانی. ایک بندے کہ پھٹ جگر دے مار مکایا ہے, جہاں ضبط کرنا رس پاؤں ہے. پھٹ جگر دے
مار مکایا ہے جہاں ضبط کرے نہ رزق ہوندے تے رسوائی دے ڈر تو آگا چھالا جہاں ہور کبینا پھس پوندے تے ہر زخم رشید ہوئے آٹھو رہندا اندر چہرہ جدوں بھی دس پوندا ہے میرا پاگل دل اوتی ہر گل تے نت کملیاں وانگوں وس پوندا ہے مہربانی تے لفظاں دی تار تے پھٹ ڈونگے کئی بسمل تھی کے ڈھے ویندن تے کئی لفظ پوریندن زخماں وچ پر لفظ بھی تے در تے ویندن تے جندے لفظ رشید ناسور بنن او سنگ سانگے تو رہ ویندن جے سخت وچ لفظ نو کسر لگے بندے بھوئے تے باندھے بہن میرا بندے کی جی دعوے لج دے جگن لجیدے گئے دعوے دار لگا کے ٹر گئے دعوے لج دے جگن لجیدے گئے دعوے دار لگا کے ٹر گئے تے حق جہاں حقدار تو دور آیا حقدار لگا کے ٹر گئے تے جگہ پگ دے ختم ملازے ہو گئے جگہ پگ دے ختم ملازے ہو گئے سردار لگا کے ٹر گئے تے جتے حبدہ کال رشید آیا ہے حبدار لگا کے ٹر گئے واہ جی واہ جے ساٹھی نیت وچ فرق دسی کر یار نیا اسا حاضر ہیں جے ساڈی نیت وچ فرق دسی کر یار نیا اسا حاضر ہیں جیڑی جاتے قسمہ چاہیاں نہیں چل اسے تھا اسا حاضر ہیں تے او باں چھڑوا کے ٹر گئے نہیں او باں چھڑوا کے ٹر گئے نہیں نپ سگویں باں اسا حاضر ہیں جے اجن رشید پہ رنج وطن ہیں 10 صاف اسا حاضر ہیں ایک اور آخر جی بس کہ اچ جھک دے فرق خدا دے ہاتھ کردار تو نسل میں کی ویندی جی اچ جھک دے فرق خدا دے ہاتھ کردار تو نسل میں کی ویندی کہ کردار رشید انمول ہوئن گفتار تو نسل میں کی ویندی کہ گفتار جڑی بے مثل ہوئے اتوار تو نسل میں کی ویندی اتوار اسلاف تپوک ہوتا ہے اظہار تو نسل میں کی ویندی جی سر مجھے کرب سے یوں گزارا گیا مجھے کرب سے یوں گزارا گیا مقرر مجھے کرب سے یوں گزارا گیا مجھے سسکیوں میں اتارا گیا تیرا ایک سہارا تھا میرے لیے چھوڑا ساتھ تیرا سہارا گیا جی خیر قابل غرضی جی اثاثہ بنایا تھا جو زندگی کا اثاثہ بنایا تھا جو زندگی کا لٹا جب تو سارے کا سارا گیا اور لٹی زندگی تو ہماری لٹی زندگی تو ہماری لٹی تمہیں کس کا غم کیا تمہارا گیا رشید اب جگہ کوئی بچتی نہیں جی رشید اب جگہ کوئی بچتی نہیں ہمیں ہر جگہ سے نتھارا گیا واہ جی